ساتھوں ایہہ نہ پچھ، تیرے شہر توڑی کیویں رلک کے ڈھول آویندا ہے۔ اکھیاں دے رستے ہجر دا پانی گج گج کے یار کڈھیندا ہے۔ جد نہیں ملدا گل باہیں پا کے، پہلے آپ نوں سہہ پرچیندا ہے۔ جھولی بھری ہوئی ہوندی ہنجواں دی، جدوں شام نوں قمر ہٹیندا ہے۔ میں سناواں۔ تے ہک قطعہ ہے۔ مریض ہجر سدیندے ہاسے، تے دے کے تلیاں اٹھیندے ہاسے۔ انہاں توں قاسم پچھی نہ آیا، جنہاں دے ہو کے پئے جیندے ہاسے۔ جناب ارشاد کرو کوئی۔ میرا اپنا لکھیا، میں تہانوں سناواں گا جی۔ کہیا کہ تینوں قاصد خاص تاکید کراں گے، اوہنوں آکھیں جا وت وت تے۔ تیری یاد دے وچ ہن ہر ویلے پلکاں دی چھوندی چھت اے۔ ایہہ آکھیں چین نہیں زندگی نوں۔ واہ۔ میرے جگر دی سک گئی رت اے۔ واہ جی واہ۔ کوئی لوڑ نہیں واحد سہاریاں دی، اکو تیرا چاہیدا ہتھ۔ واہ، کیا بات، کیا بات۔ دینہہ نبھدے پئے نیں تنگیاں وچ، ساڈے جین دے ہن امکان نہ رہے۔ سب بدل گیا تیرے بعد ساڈا، اسی پہلے جیہے انسان نہ رہے۔ مکرر، مکرر۔ سب بدل گیا تیرے بعد ساڈا، اسی پہلے جیہے انسان نہ رہے۔ واہ جی۔ کدے واحد ساڈا دردی سیں، ہن تیرے تے اوہ مان نہ رہے۔ واہ جی واہ۔ کدے جانو جانو کردے سی، ہن جانو دی ہو۔ آہا، واہ جی واہ۔ غزل دے دو شکے فقرے نا۔ کوئی سینہ ساڑیا لوکاں نے، کجھ وڈھیا تیریاں ٹوکاں نے۔ واہ۔ آسے پاسے کھبے سجے تینوں خاص سپوٹاں نے۔ واہ۔ سانوں کیتا قید حالاتاں، تینوں کاہدیاں روکاں نے۔ واہ جی واہ۔ ساڈی کیہڑی جان پچھان اے، تیری کافی ووٹاں نے۔ واہ۔ گل تیرا ساڈا جوڑ اے کاہدا، گل مکائی نوٹاں نے۔ غیراں نال توں رشتہ گنڈھیا، سانوں خاص رپورٹاں نے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، کیا بات۔ لب خاموش حقیقت وچ اکھاں ہن چرا لینا۔ چپ چاپ مشاہدہ کردا واں میں، پینسل منہ وچ پا لینا۔ واہ۔ سنبھل کے واحد چلیا کر، زمانے آپ سکھایا ہے۔ خیال سارے بس اندر دے، میں لفظاں نال سجا لینا۔ واہ جی واہ۔ Please like, share, comment and don't forget to subscribe my channel.